الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی علما اللہم رب زدنی علما اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ سامعین محترم، اللہ سبحانہ وتعالی دی حمد و ثنا دے بعد انگنت لا تعداد بے شمار درود و سلام آقا دو جہاں سرور کون و مقام ہادی کل ختم الرسل سید الاولین والآخرین حبیب خدا محبوب کبریا منبع رشد و ہدا والی بطحا جناب محمد الرسول اللہ۔ اونچی آواز نال جتنا اللہ نے سانو پیغمبر اونچا عطا فرمایا اتنی اونچی آواز نال کو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے روزہ انور تے اللہ میری تواڈی طرفوں کروڑ ہا درود و سلام دی برخا برسائے۔ قابل احترام بزرگو عزیز ساتھیو، رب العالمین دا کروڑ ہا بار شکریہ ادا کریے کہ اللہ رب العالمین نے سانو ساریانو اپنے پیغمبر دی ختم نبوت واسطے اس جگہ تے اکٹھا ہون دی توفیق عطا فرمائی۔ اشتہارات دے ذریعے تساں دیکھے ہے ماشاءاللہ علماء اکرام کثیر تعداد نال تشریف لے آن والے نے، اور برادر محترم قاری القرآن فضیلت الشیخ حضرت مولانا حافظ محمد اکبر اسد صاحب تھوڑے سامنے جلوہ فروز نے، تو مناسب نہیں اتنے سفر تو آئے مہمان نو بٹھا کے اساں اپنی باتاں تساں نو سنائیے۔ میں انتہائی مبارک بات پیش کرنا، دو چار جملے بس، انتہائی مبارک بات پیش کرنا اپنے برادر محترم جناب قاری بابر ظہیر صاحب اور محترم بھائی قاری عامر ضیاء صاحب اور برادر اصغر محترم جناب قاری احمد حسن ساجد صاحب اور تساں سارے ساتھیاں نو جنہ پیغمبر زمان آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت واسطے اس پنڈال دے اندر جمع ہو کے ثابت کر دیتا ہے۔ کوئی لنگڑا، کوئی لولا، کوئی کانا، کوئی بلی، کوئی گدڑ نبوت دا دعویٰ کرے اسی برداشت کر سکدے
جڑے نہیں کر سکتے وہ بولن، جڑے کر سکتے نے وہ نہ بولن۔ اسی یہ برداشت کر سکتے؟ ہاتھ بلند کر کے ذرا کہو اسی یہ برداشت کر سکتے؟ کیوں نہیں کر سکتے؟ او ختم نبوت دا سیلار آیا، او ختم نبوت دا سیلار آیا، بوئے نبوت دے نو ہے مار آیا، نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا، پھرن لوگ جگتے جویں